میرے لالے بہت گرم اے۔ اسیں اپنا چھڈول لیا اے۔ ایہدی فیر تسیں کیئر نئیں کردے، مینوں لگدا صابن نئیں لاؤندے ایہنوں۔ اوئے۔ چلو ماں دی۔ او لالا، نا، نا۔ میں بس لالا، بس۔ اوئے قتل کیتے آ تیرے، میں دس دیواں۔ میں صرف تینوں ایس کر کے کجھ نئیں کہندا کہ ساڈا گٹر بند رہندا۔ او جا اوئے، ایویں قتل نہ ہو جئیں، تینوں میں دس دیواں۔ اوئے توں پرے ہو جا، مینوں توں جاندا نئیں توں۔ لالے نے تن قتل کیتے، تینوں میں دس دیواں۔ ایہنے؟ ہاں۔ اوہ کدے نال مارتے بندے نیں؟ باتھ روم دے وچ سی اوہ، باہروں کنڈی لا دتی۔ ایہہ کیہڑا قتل ہویا؟ ایہہ قتل تے نا ہویا فیر، قتل تے نا، ایہہ تے بے غیرتی۔ اوئے نا لالا، او لالا نا۔ اوئے اگے تیرے 22 سال بعد جیلوں لے کے آئے آ۔ ایہنوں پرے کر دے میری ماں۔ اوئے، اوئے، کچھ وی نئیں، کچھ وی نئیں۔ تیرے ورگا بندہ اٹ لبھن گئے گھر چلے جاندا ہوندا۔ او جا کم کر، جا کم کر۔ او جا کم کر جا کے۔ توں اجے بس جیلوں لے کے آئے آ۔ لالا، اک منٹ، اوئے لالا۔ ٹھہر جا، ٹھہر جا، ٹھہر جا۔ ایہہ لڑنا لڑنا کوئی نئیں، لڑائی کوئی نئیں۔ بس، بس کر دیا کر۔ تینوں ہن جیلوں لے کے آئے آ۔ ایہنوں پرے کر لے لالا، میں ایہدی ماں دی۔ او بس، بس کر دے۔ میں ہن ایہنوں پرے کر لے ایہنوں۔ میں ہن لکھاں روپیہ لا کے لے کے آئے۔ او یار کر۔ میں ہن ایتھے دستانیاں دی جوڑی منگاؤنی تے تیرے چنڈاں مار دینی۔ او جا ماں دی۔ او بس۔ ایہنوں جان نوں جگہ وی تاں دیو، جاوے۔ بس، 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 لالا، بس۔ ایہنوں جان دیو، نہ پھڑو۔ ایہہ فیر آ جانا، ایہدا کیہڑا آئے قتل ہو جانا۔ اجے نواں نواں تے لے کے آئے آ۔ اوئے ایہنوں نواں نواں۔ او جا ماں دی۔ بس، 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 لالا۔ بس۔ جا، چلا جا۔ آہ کم ایتھے نہ کریں سالیا، کل وی ایداں کر کے وال سٹ تے تھلے۔ ایتھے کڑیاں نے ماما، کڑیاں نے ڈانس کرنا ہوندا، اوہناں دے پیر تلکدے آ۔ آہ کم ہن نہ کریں ایتھے۔ لالا نوں پرے کر دے۔ جا، چل جا۔ ایہنے اج باز نئیں آنا۔ لالا، اک، دو، تن، ہلاش۔ اوئے، کچھ نئیں۔ لالا، ماں دی۔ جا، توں مر جانا اے، جا، چل جا۔ اوئے، ایہنوں سمجھا، خالی ویگن ورگا منہ ای تیرا، ایہنوں سمجھا۔ اچھا، نئیں ہٹنا توں؟ نئیں ہٹنا، ایہنوں کڈھ باہر۔ پچھے، پچھے ہٹ۔ اچھا۔ لالا۔ کی، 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 کی؟ چل پھڑ۔ پھڑ۔ لالا پھڑ۔ لالا پھڑ۔ ادھر پرے چل جا، ادھر لڑنا پینا۔ لالا پھڑ ایہنوں۔ ایہنوں باہر کڈھ ایہنوں۔ اوئے۔ اوئے، کوئی اج بوہتا ناگا۔ لالا، اگے چل، پھڑ توں سہی ایہنوں۔ لڑائی توں بچن دے بہانے ای لبھی جاندا، لے کہندا اج بوہتا، اج نئیں میں لڑنا۔ لالا، پھڑ ایہنوں۔ چھٹی آ لالا، کل سہی۔ جا۔ جا۔ جا، تینوں اللہ دا واسطہ، جا۔ لڑائی اگلے مہینے رکھ لئیے۔ اگلے مہینے نئیں اوئے۔ ہیں؟ آہ دو چار دن کڈھ۔ جیلوں آیا آ، اوہ جیل نئیں جانا چاہندا۔ اوئے، ایہنوں سمجھا لا، سفید پوش کنجر۔ اوہ سمجھا اوئے۔ لالا۔ بوہتا، بوہتا۔ نئیں، نئیں۔ بوہتا میں نئیں۔ لالا چل یار۔ کوئی کہندا کچھ مطلب۔ اوتھے فیر میں جتی لاہ کے اوتھے رکھ دینا، اپنے سر چ مار لا توں چک کے، جے لڑنا نئیں تاں۔ لے جا ایہنوں پرے لالا۔ لالا، اک ادھا تھپڑ۔ توں میرے مار دے۔ موڈ نئیں بندا۔ نئیں، پتہ لگ جائے گا۔ لالا! اوئے باہر نکل، ساڈے کول مکان ویہلا گراؤنڈ اے۔ اوہ اپنا بنا لیا بھرا۔ ایہناں دا لگ جاوے پتہ ایہناں نوں۔ لے۔ لالا بلاؤنا آ۔ آپ بلا لو، تسیں تھتے آ۔ آپ ای سالیا بلائی جانا، آپ ای۔ میں بلاواں بھاویں نہ، میرا بھرا وا، میں بلاواں بھاویں نہ بلاواں۔ باہر آ۔ جا چلا جا، جا چلا جا۔ کیوں مار کھانی او؟ جا، مر جائے گا۔ اوئے ایسی دی تیسی دی، مر جائے گا تے دس کی ہویا میرے بھرا نوں؟ او مینوں کہندا مکان ویہلا کرو، اسیں مل لینا۔ اوئے بے غیرت دیا بچیا، توں میرے بجو نوں تنگ کیتا ای اوئے۔ کیتا ای۔ ایہدے نالوں 10 منٹ اندر ای رہ لے۔ ویرے، میں 10 منٹ رکھنا سیگا۔ میں تیرا ایہہ مکان اسیں لواں گے۔ جا کتیا! تیری میں کک توڑ دینی سالیا، توں مینوں جاندا نئیں۔ تیری میں سیٹاں پچھلیاں پاڑ دینیاں، سواریاں لمکن گیاں، چنگا رہے گا۔ چپ، بے غیرت دیا پترا۔ بھا جی، تسیں نئیں دینا جواب دے دے، گل ای کوئی نئیں ہے۔ ایہہ میرے بھرا نوں توں تنگ، او توں چل، چل۔ بھا جی، میں گل ای کیتی۔ مرشد جی، مرشد وی تہاڈے والے نیں؟ ہاں جی، بھرا ساڈا۔ اوئے مرشد خان۔ بابا جی، بابا، میں تینوں دس دینا واں، میں دسدا تینوں، میں میرے مرشد، میں تینوں دس دینا۔ ہاں، میں تینوں، میرے بابا جی نیں، مرشد نیں۔ مرشد جی، تسیں دھن، توں مرشداں نال تے نئیں کوئی بے غیرتی کیتی؟ نئیں، نئیں، میرے کول تینوں میں منع کیتا کہ میرے مرشد، بابا لدھ سائیں سرکار۔ بابا جی، تسیں کی ہویا تہانوں؟ ایہنے کی کہیا تہانوں؟ بابا جی، تسیں بابا گارا سائیں سرکار، تسیں کی ہویا؟ بابا ایہناں دے ابو، بابا پوٹی سائیں سرکار۔ ایہناں دے دادا بابا موتر سائیں سرکار۔ میں اگوں ایہناں دیاں سرکاراں بند کر دیو، اخیر ہوئی پئی۔ بابا جی، کی ہویا جی؟ کوئی گستاخی ہو گئی اے؟ نہیں، کچھ وی نہیں، صلح ہو گئی۔ میں تہاڈی امی، بھابی، بواسیر سائیں سرکار دا میں نوکر ہاں۔ آستانہ بند ہو گیا، 9 وجے آئیو۔ بابا جی، میں تاں سنیا تسیں پچھلے مہینے توں کنجرخانہ کھول لیا۔ بابا جی، میں تاں تہاڈا نوکر، توں کتے نوں مار دیاں گا بے غیرت۔ مینوں معاف کر دے، پتا کی گل آ، میں اوہ تے کھوتی دے ددھ دی کھیر بنائی آ، میں مرشداں نوں دینی آ تیرے۔ اوئے، اوہ ددھ جیہڑا میں فریج چ رکھیا پیا۔ آہو۔ اوہ کھوتے لئی سی بے غیرتا۔ لیکن جو وی مرشد جی۔ اوہ ہن تھوڑی جیہی السی پا لؤ۔ تینوں پتا نہیں مرشد دی کرامات۔ اچھا جی۔ بابا جی، یاد آ میرے کزن نوں بواسیر سی۔ ہاں جی۔ تسیں اوہدا انڈر ویئر چوسیا۔ میں کہندا بھرے کرم ہو گئے نیں، میں تینوں دس نہیں سکدا۔ اسیں انڈرگراؤنڈ ٹھنڈ پائی، انڈرگراؤنڈ۔ ساڈے بھرا نوں اللہ نے اینی عزت دتی، سانوں پتا ہی نہیں۔ او توں ایتھوں باہر آ جا سالیا، ایں لگدا ڈھارے تھلے کھوتا بنھیا، ایدھر آ جا۔ لیکن مرشد، تسیں کوئی گستاخی تے نہیں ہوئی؟ نہیں، نہیں۔ یاد ہے، اک واری ساڈی مجھ گوہا نہیں سی دیندی۔ ہاں جی، ہاں جی۔ تسیں پوچھل چک کے انج مرشد، اودوں دے کرم ہوئے پئے آ، ہن بنی بنائی پاتھی باہر کڈھدی آ۔ ایہنوں کہندے ساڈی کرامات۔ لیکن چلو، چلو مرشد۔ اوئے تہاڈی بھین نوں بور، چل، چل رکشے، اوئے رکشے۔ تہاڈی بھین نوں، تہاڈی نوں بے غیرتو۔ ایہہ سارا کم ساڈے بہنوئی نے خراب کیتا۔ ایہدا بیڑا غرق ہویا، ساڈی بھین دی زندگی برباد کرتی ایہنے۔ پتا کی گل اے، جیہنے رشتہ کرایا، سارا قصور اوہدا وا۔ ویرے، رشتہ تے گل آ، دیکھو نا، بھین ساڈی نوں یقین نہیں آندا کہ اوہ غلط بندہ ہے۔ ہے وی اوہ غلط نہیں، اسیں تے پینٹ کرنا نا غلط۔ اوہنوں کسے طرح ایتھوں کڈھنا، کیونکہ ساڈے۔ السلام علیکم۔ کیا حال جی؟ اور بھائی طبیعت؟ سیٹ مٹ، تہاڈیاں طبیعتاں سیٹ آ؟ روٹی شوٹی کھادی جناب؟ آ تسیں ساڈی بھین دا ویاہ نہیں کرایا رشتہ؟ ہاں جی۔ بہنوئی ساڈا ایتھے ہی آ۔ تہانوں اسیں کوئی انعام نہیں سی دتا۔ نہیں، نہیں۔ منہ انج کرو ذرا۔ تھو تیری ذات۔ سالیا تیری، چل ایہنوں دے اپنا تبرک تبرک توں وی۔ میں نا تہاڈا گھر لبھن واسطے وی گیا، ایہنوں منہ ڈھلا چھڈو۔ ایہنوں ڈھلا چھڈ، ڈھلا چھڈ دیو، میں کھلوتا نا۔ بے فکر ہو جا، ڈھلا چھڈ ایہنوں، ڈھلا چھڈ۔ میں دیکھدا تھلے آؤندا کہ نہیں آؤندا، ڈھلا چھڈ۔ بالکل ریلیکس ہو جا۔ ایں لگے تیرا منہ نال ہے ہی نہیں۔ ایہہ رشتہ تسیں کس گھر دے وچ ساڈا کروایا؟ تہاڈی بھین گندی سی، اوہدے اوئے، میتھوں گندا نہ کھاویں۔ بھین گندی، بے غیرتا، ساڈی کرنا، ساڈا کیہناں لوکاں نال رشتے داری پوائی ساڈی؟ اوہ دور دور پھردی سی، میں ویاہ تے چنگا کیتا سو۔ ایہہ ہن جنی وی چھیتی ہو سکدا، ساڈیاں توں پہلے اس بندے کولوں ساڈی جان چھڈا۔ بس جو مرضی ہے، چل اپنا چک رشتہ بہنوئی۔ 6 سال ہو گئے اسیں ذلیل ہو رہے ہاں۔ چک ایہنوں تے نکل، باہر کڈھ ایہنوں بہنوئی نوں۔ یار چلو، پڑھیا لکھیا بندہ وا۔ پڑھیا لکھیا ایڈا پتا۔ بہنوئی۔ باہر نکل۔ جی۔ باہر، باہر۔ ہور؟ بابا جی۔ ہاں جی۔ بابا جی، ایہہ میرا بندہ ہے، ایہہ کوئی کم نہیں کردا۔ اچھا، بندہ کسے کم دا ہی نہیں۔ بابا جی دیکھو، میریاں شکایتاں تہانوں لاؤن ڈئی آ کہ میرا بندہ کوئی کم نہیں کردا۔ بابا جی، ایہہ میرے کول طلاق منگن ڈئی آ۔ ایہنوں سمجھاؤ بابا جی، جداں دیاں دھنداں پین ڈئیاں، ایہنے میرے توں وی جاندی رہنا بابا جی۔ حضرات، میلہ شروع ہو گیا ہے۔ ہاں جی۔ کبڈی کا میچ دوپہر 2 بجے، کشتیاں شام 4 بجے اور کتوں کی لڑائی بابا جی خود لڑیں گے۔ بابا جی، تہاڈی لڑائی تسیں دسیا ہی نہیں۔ اوہ میری لڑائی نہیں، اوہ کتیا۔ تسیں مینوں دس دے، میں تہاڈے لئی کوئی شیشے بابا جی، بابا جی۔ بسم اللہ جی، میں تہانوں بھلا کیوں نہیں کچھ کہہ رہیا؟ کیوں؟ جے توں نویں نویں اے، ایداں دی کڑی گال وی کڈھ دیندی ہوندی اے۔ اوئے آہو۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ خیراں، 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 خیراں۔ جی، جیو اور جینے دو۔ بس آپ ددو، ددو کہو اور کہنے دو۔ تمہاری والدہ کا نہ کرو، بے غیرتی نہ کرو۔ کہ میرے منہ سے گال نکلنے لگی تھی۔ بے شک ایہدے گھر وڑ جاؤ اور وڑنے دو۔ بے شک ایہنوں اپنا سالا کہو یا کہنے دو۔ اوہدے گھر نہ وڑو، ایہدے گھر وڑ جاؤ۔ او بے غیرتا، او کتیا۔ اج کی ہے؟ او سالیا، میرے بھراواں نال دھوکھے۔ کی؟ او باہر اینیاں سوہنیاں کڑیاں دیاں تصویراں۔ ہاں۔ اندر موت دے کھوہ دے۔ آہو، آہو۔ او تینوں کہیا ہیرا منڈیوں لے آئیں۔ ہاں۔ او توں بکر منڈیوں لے آیا۔ کی نسل دیا؟ آ مریض۔ بابا جی، ہیرا منڈی گئے سی، تہاڈے گھر تالا لگا سی بابا جی۔ او جو وی آ۔ بابا جی، بابا جی، میری بیگم۔ پیش کرو۔ تیری کی صلاح، میں ٹرائی نہیں کیتی۔ میں آپ سے کہنا چاہ رہا ہوں، یہ میرا منڈا گواچ گیا میلے چ یار۔ بابا جی دے میلے تے منڈا گواچ گیا۔ او بابے دے میلے توں دعاواں دے نال منڈے لبھدے آ، گواچدے نہیں۔ بابے دھکے دے۔ بابا دھکے، دھکے، بابا دھکے سائیں۔ دھکے۔ ہاں۔ بابا دھکے، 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 بابا دھکے سائیں۔ بابا جی کے میلے سے موت کے کھوہ سے ایک خسرا چکیا گیا ہے۔ ہاں۔ اور جس نے بھی وہ خسرا چکا ہے، ورت کے اور دھو کے بابا کے میلے کو پہنچا دیا۔ چلو، لے جاؤ۔ جاؤ جی۔ یار، کڈی پیاری جی یار۔ تہاڈا سنا۔ سالیا۔ بابا جی، ایہہ اردو بڑی اچھی بولدی، بابا جی۔ سالیا۔ ہاں جی۔ سالیا، ایداں the proof وی دے دیندی ساریاں سامنے۔ فیر توں۔ بابا جی، بڑی پڑھی لکھی، بڑی اچھی اردو بولدی اے۔ کس طرح اردو بولدی؟ دسو، دسو تسی بابا جی۔ ہاں، کرو سچی اردو بولدے او تسی؟ ہاں جی۔ نہیں، اوہ پنجابی بولدے نیں۔ ایہہ ذہن چ رکھنا، ایہہ ریکارڈنگ ہو رہی اے، مائیک آ۔ ہاں۔ ہاں۔ ایہدے کول نہیں ہونا۔ ہاں، کیونکہ اک عورت ہوئی سی ایہدے کول۔ آہو۔ اوہ چ منڈا ہویا، لوکی ایہنوں ڈڈو ڈڈو کہندے آ۔ ہاں۔ اوہ تینوں کہندے آ؟ نہیں بابا جی، تہانوں کہندے آ۔ ایویں رسیا نہ کر میری جان سجنا، اک دن چھڈ جانا اے جہان سجنا۔ فیصل آباد توں چھڈو سالیو۔ اچھا۔ او ایویں رسیا نہ کر میری جان سجنا، ایہناں دا بوہا کھلا سی، وڑ گیا پٹھان سجنا۔ ایویں رسیا نہ کر میری جان سجنا، کسے غیر دا نہیں پھڑی دا سامان سجنا۔ باہر لبھدا اے تینوں اک پٹھان سجنا، کیوں لینا اے توں قسطاں تے سامان سجنا۔ اللہ خیر کرے۔ حضرات، ایک لڑکا گم ہو گیا ہے۔ میرا منڈا، میرا منڈا۔ جس کی شکل جو ہے وہ لاش ورگی ہے اور آنکھیں اس کی ڈڈو جیسی ہے۔ تیرا ہی آ۔ وہ جس کو بھی ملے، بابا جی کے ڈیرے پہ پہنچا دے اور اپنا انعام حاصل کرے۔ ہاں جی محترمہ، ایس دے وچ منڈا گواچ گیا اوہدا، کوئی نہیں، لبھ جائے گا، بابے بڑے کرامت۔ بابا جی، کوئی ایسی گل کرو کہ میرا ایہدا پیار پے جائے بابا جی۔ تسی ایہدے نال پیار نہیں کردے؟ نہیں جی، طلاق لینی۔ طلاق لینی آ؟ جی۔ طلاق دا ناں نہیں لئی دا، اللہ تعالیٰ دی ذات سخت ناراض ہوندی اے۔ ہاں جی۔ کمپرومائز کرو، بندیاں دی گل آ، کوئی گل نہیں۔ بابا جی، ایہہ کچھ نہیں کما کے لیاندا۔ تے ایہہ کچھ نہیں لیاندا؟ نہیں۔ بالکل نہیں؟ نہیں۔ میری گل سنو، جیویں ایہنے عورت نے متاثر نہیں ہونا۔ اچھا۔ سوہنے، انڈیا دیاں فلماں، 2021 شروع ہون والا وا، ماڈرن دور ہو گیا۔ ہاں جی، ہاں جی۔ ڈائیلاگ بول پیار نال کاجل، شاہ رخ خان دا۔ بابا جی، تسی مینوں دسو گے؟ ایہدے ہتھ پھڑ کے انج کہہ کہ میری جان، میں تم سے پیار کرتا ہوں۔ انج کہہ کہ میری جان، میری جان، میں تم سے پیار کرتا ہوں۔ میں تم سے پیار کرتا ہوں۔ مگر میں دنیا سے تنگ آ گیا ہوں۔ مگر میں اس دنیا سے تنگ آ گیا ہوں۔ میں واپس جانا چاہتا ہوں میں۔ بابا جی، کی کرن ڈئے بابا جی؟ یہ میں واپس باہر جانا چاہتا ہوں۔ اچھا، اچھا، فیر ٹھیک اے۔ بابا جی، کوئی ایسا کوئی گانا کوئی دسو، میں کوئی لو بن جائے بابا جی۔ گانے گاؤ، آپ ہی گانے گاؤ، انڈیا کے گانے، پاکستان۔ میں گانا بابا جی گاواں؟ گاؤ۔ دل کھو گیا، کیا ہو گیا؟ دل کھو گیا، کیا ہو گیا؟ میرا دل کہیں سے لا دو۔ میں پا دوں۔ بابا جی، کی بدتمیزی کر رہے ہو بابا جی؟ بھرجائی تھکے نیں، لمے پاؤ۔ بابا جی، کوئی دم درود، کوئی نالا پراندا، بابا جی، کوئی سانوں دیو بابا جی۔ اے واقعی صحیح گل آ، بڑی محنتی عورت آ۔ ہاں جی۔ ایمان نال، نال گلی چ نالے پراندے ویچدی۔ اوتھے کہندی اے، "نالے لو، پراندے لو، نالے لو۔" ہاں۔ لو جی، اعلان کیتا جاندا اے بابے ولوں کہ بابا جی دا کہن اے کہ 4 نمبر گلی چ کٹا ہویا گری ورگا، 300 روپے کلو گوشت دا، تے بابے ہوراں دے میلے دی چوتھی دکان تے جلیبیاں نکلیاں وا۔ اوتھے جلیبی نکلی آ تے نال اک نیلے کرتے والے منڈے دی بھین نکلی آ۔ بڈھی سمیت۔ آواز بھاجی، میرے کول ریموٹ آ۔ ہاں جی، آواز دا کی کراں؟ بھائی دی طبیعت نہیں صحیح۔ میرے آپ اللہ دی قسم بھاجی۔ شہزادے ببر شیر۔ کی اے دسو؟ بابا جی، سچی مچی۔ بابا جی، ہاں جی۔ بابا جی۔ ایداں دی عورت اپنے بندے نال بڑے عجیب طریقے نال پیار کردی۔ کیویں؟ اپنے بندے نوں کندھ نال کھلار کے کہہ رہی ہوندی، "ہن آواں؟" ایداں دی عورت اردو بڑی اچھی بولدی آ۔ ہاں۔ میں ویہڑے میں لمی پئی ہوئی تھی، کسی نے باجے سے پاں کر کے میرا تراہ ہی نکال دیا۔ ایہدی بھین وی اردو بولدی اے۔ کیہڑی؟ ایہدی بھین دی جتی ٹٹ گئی تے موچی نوں جا کے کہندی، "اسے گانڈ دو۔" یعنی کہ گرہ لگا دو، گرہ۔ بابا جی، پٹھی بھین پیش کر رہے بابا جی تسی۔ چلو، پر ایہدی بھین، یقین کرو، باتھ روم چ بہہ کے اپنی سہیلی نوں فون کری، "ہیلو ثریا، تمہیں پتہ ہے میں صبح سویرے اٹھ کے باتھ روم میں گئی، وہاں بیٹھتے ہی نا میرے بھوں نکل گئی۔" سارا ہنجامہ نکلنا تھا۔ بابا جی وی بڑے اچھے سنگر آ، بابا جی بڑے بڑے اچھے گانے گاندے آ۔ کیہڑے؟ بابا بڑے بڑے اچھے گانا گاندے سی۔ کیہڑا؟ ساتھی مجھے مل گیا، مل گیا، مل گیا۔ ایہدا مطلب میں ایڈی دور سٹ گیا، تینوں کتھوں مل گیا؟ ایہدی بھین گھنٹہ گھر تے چڑھ کے گانا گا رہی سی۔ کیہڑا؟ کیہڑا؟ او پھولوں میں کلیوں میں، سپنوں کی گلیوں میں، بن تیرے کچھ کہیں نا، او ساتھی رے، تیرے بنا بھی کیا۔ بابا جی دی بھین وی گانا گان ڈئی سی گھنٹہ گھر جان۔ وے میں لگن لگی۔ او کتی۔ وے میں لگن لگی۔ نی میں لگن لگی۔ آ میں لگن لگی۔ ایہدی بھین، ایدھر آ، جے لگن لگی دی گل ہو گئی آ، ایہدی بھین کھوتے دیاں باہواں چ باہواں پا کے گا رہی سی۔ کیہڑی؟ گانا کیہڑا گان ڈئے سی بابا جی؟ بابا جی دی وی بھین کپڑا ویچدی، بابا جی دی بھین کپڑا ویچدی آ کھوتے دے اتے، تے میٹر تے نہیں رکھیا۔ کتھوں لیندی؟ میٹر بس کھوتے دے کول ہوندا، بہہ کے ناپدی آ۔ ایہہ تیری 7 میٹر ہو گیا۔ ایہہ تیری بڈھی آ؟ میری بڈھی۔ سخت آرڈر نیں پچھوں۔ ہاں جی۔ کہ تہانوں ڈانس آؤندا تہانوں؟ جی۔ آؤن توں غیرت نہیں ہوندی؟ جی۔ دیکھو جی، ہن بابا جی نے ساڈا پیار محبت پواتا، اس خوشی چ کوئی گانا بابا جی ہوئی اے۔ اوہ دسے گا۔ نہیں، جدوں کہہ جو دتا اے، کہہ جو دتا اے۔ جدوں تہانوں میں کہہ تا اگلی 27 تاریخ توں پہلاں میرے کول ڈیٹ نہیں ہیگی۔ ہاں، جے تسی کڑی منڈے دا کرنا تے کر لو، اوہناں دا بیڑا غرق ہو جائے، اوہناں دا جھٹ ہو جائے بیڑا۔ اب میرا قصور کوئی نہیں جے، بس میں کہہ دتا تینوں۔ ہاں۔ بابا جی۔ اوئے میں ایتھے حساب لان لگا کسے دا، ایتھے سیارے ویکھنے، تارے ویکھنے۔ بابا جی، ٹوکری۔ ہاں جی؟ ٹوکری۔ تے میں ککڑ ڈکنے نیں؟ میں بلایا۔ ٹوکری نوں میں کرنا۔ میں بلایا۔ ہلا، فون توں کیتا؟ السلام علیکم جی۔ السلام علیکم جی۔ السلام علیکم۔ السلام علیکم۔ اک منٹ، اپنا بیٹی نوں بعد چ مل لینا۔ ہاں؟ ہاں جی۔ ایہہ میری ہون والی بیوی۔ ہاں جی۔ ہاں جی، رشتہ طے ہو چکیا اے۔ میری دھی تے میرا ہون والا جوائی۔ مینوں تسی بلایا؟ ہاں جی۔ پیمنٹ میرے اکاؤنٹ چ پا دینا۔ پا دیاں گے۔ بس کہہ دتا بچہ، حساب لا دینے آں۔ او لیکن بابا جی، حساب کیوں لانا؟ جدوں اسی دونوں پارٹیاں ایگری آں تے حساب کاہدا؟ ایہہ ویکھ تے سہی نا، سانوں بلایا کنے وے؟ ایہناں نے۔ ٹوکری۔ توں بلایا؟ ہاں جی۔ اپنی بچی دا حساب لوانا؟ ہاں جی، ستارے۔ تے توں میرے کول لے کے آ جاندا، ایتھے کاہدے لئی مینوں بلایا؟ حساب ہی لانا سی۔ منڈا وہانا سی، منڈا کڑی۔ ٹھیک اے، حساب لا لینے آں، ایڈی کوئی گل نہیں۔ چھڈو بچہ، حساب دی کیہڑی گل اے، ایتھے ہن حساب لگ جاندے نیں۔ تھلے، تھلے بہہ، تھلے بہہ۔ بابیاں دے برابر بہنا، ساڑ کے سواہ کر دیاں گا۔ بیٹھے نیں۔ بکواس نہ کریں، میں اتے بیٹھا۔ تھلے بہہ، تھلے بہہ۔ نہ تہانوں عقل نہ۔ او بچہ، ہن حساب لگ جائے۔ ہاں جی۔ ایہہ حساب لا کے تہانوں اسی دس دیاں گے۔ اچھا جی۔ ایتھے کڑی منڈے دا ویاہ ہوندا اے یا نہیں ہوندا۔ ٹھیک اے جی۔ ایہہ زیادہ تر ساڈے کول ہو جاندا ویاہ۔ لے بچہ، اسی لگے حساب لان۔ او ویکھ، موٹر چلن ڈئی پچھے، بند کر۔ بابے دے سیاریاں دے وچ رکاوٹ پیندی اے۔ تیرا ویاہ اے؟ میرا ویاہ۔ ایتھے آ بچہ۔ اچھا جی۔ ایتھے آ، تھوڑا جیہا انج ہو۔ ہاں؟ اوہو۔ اچھا جی۔ بابا، پہلے کدی اینا ٹائم نہیں لایا توں، ہیں؟ بابا جی، مکا رولا وچ، مینوں کاہدے لئی؟ ساڈے حساب چ نہ بول پتر۔ اچھا جی۔ ہاں، جلدی کر۔ بس سوچنا کچھ نہیں، سوچنا کچھ نہیں۔ ہو رہیا سر، ہو رہیا سر، ہو رہیا۔ او بابا، اوئے۔ رنگ لاتا بابے نے۔ دیکھ کی آیا؟ بابا جی، چھ آیا تے تن آیا۔ چھ تے تن۔ چھ تے تن نو، کانا بن گیا۔ بن گیا کانا، کانا بن گیا۔ اچھا جی۔ ہاں۔ بن گیا۔ ہاں۔ بابا جی، ایہدا کی مطلب اے، کانا بن گیا؟ ایہہ ساڈے سیاریاں دا حساب اے، تہاڈا نہیں۔ او کڑیے۔ اچھا، اوہ اوتھے کون لے آیا نال؟ ایہہ بابے دے موکل پھرن ڈئے، ایدھر آ کڑیے۔ ایتھے آ۔ اے، چل توں رہن دے۔ کی محسوس کرن ڈئی ایں؟ آواز آ رہی کوئی؟ ہاں بابا۔ آ رہی اے؟ آ رہی اے۔ کاہدی؟ کڑ کڑ دی۔ ہاں؟ کڑ کڑ دی۔ پہلاں کڑ کڑ کدی ہوئی؟ نہیں نا ہوئی۔ بابا ہی ہن آیا۔ کدھر، کدھر؟ لے جا، لے جا۔ پتہ لگ جائے گا تینوں۔ ایتھے کھلو۔ دیکھ کی آیا؟ او صحیح دس، بابا ایں یا انھی دے بچے جواری ایں؟ بابا جی، چار تے تن ست۔ چار تے تن ست، فیر کانا آیا۔ فیر کانا آیا۔ تے بابا، تیرے گھر کانا بہت آؤندا۔ او تے ساڈے گل چ نہ بول۔ یا اللہ، کرم کریں۔ لو، آخری وار جے۔ ہاں جی۔ یا 11.75 یا تن کانے۔ اللہ خیر، 11.75 ہی ہووے۔ ہاں۔ پکا کی اے گھر؟ دال پکی بابا جی۔ ہوٹل توں کوئی شے منگا لا۔ لے کی آیا؟ بابا، تیری بھین دا خصم آیا۔ دو چھ، دو چھ۔ ایہہ اج تہاڈے ول کی لین آیا؟ ساڈے، ہیں؟ بابا۔ دو چھ۔ چھ تے پنج 11۔ 11.75۔ چھ تے پنج 11۔ تے 11.75۔ نہیں۔ ہاں جی۔ میں کسے دی کڑی دی بھری جوانی خراب نہیں کرنا چاہندا۔ آہو، ایتھے بہہ کے کرنا جو وی کرنا۔ میں تینوں دسنا۔ دسو بابا جی۔ اک منٹ، آخری نسخہ رہ گیا۔ اچھا۔ اللہ خیر۔ ہن حساب لا لینے آں۔ جے کم ہو گیا ٹھیک اے۔ ہاں جی۔ نہ ہویا تے پت، ایہہ کڑی بابے دی۔ اوئے توں تے کہندا میری، بابا کہندا کڑی میری اے۔ اوئے ایدھر دھیان کر۔ بابا، ٹوکری دی۔ کی نام اے تیرا؟ میرا جی آفتاب۔ آفتاب۔ پیو دا کی ناں ای؟ ایہہ اپنا شفیق جی۔ شفیق۔ شفیق۔ ہاں جی۔ بابے نال تے جھوٹھ نہ بولو۔ کیوں جی، کی ہویا؟ ایہہ طفیل کیوں آن ڈیا؟ ایہہ طفیل کون اے؟ ایہہ طفیل نا ساڈے گھر ددھ دین آندا سی۔ ہاں جی، ایہہ تے ددھ والا سی۔ بس فیر اوہ ددھ والا مکھن کڈھ گیا سی۔ کی مطلب بابا جی؟ حساب لا، سانوں گندیا نہ کر۔ دیکھو جی، میرے کول جو حساب آ رہیا، میرے سیارے جو دس رہے نیں، ہاں جی۔ اوہ دس رہے نیں کہ طفیل ناں اے تیرے پیو دا۔ بابا جی۔ ہاں۔ اوہنوں چھڈو، تسی موجودہ دا لکھو، شفیق دا۔ موجودہ شفیق۔ تے کل نوں کوئی ہور آ جائے گا، میں اوہدا لکھ لاں گا۔ دیکھ لے، تیری مرضی اے۔ موجودہ شفیق لکھو۔ ہاں جی۔ شفیق۔ ہاں جی۔ کڑیے، تیرا کی ناں اے؟ ٹینا۔ ٹینا، جیہدے نال ویاہ ہون ڈیا، اوہ بڑا کمینہ۔ تیرا کی ناں اے؟ ٹوکری، ٹوکری۔ ٹینا ٹوکری۔ ہاں جی۔ پیو دا ناں ٹوکری۔ پیو دا ناں ٹوکری۔ ہیلو۔ ایہہ کی ہویا؟ کی ہویا؟ نہیں بھائی۔ کی ہویا؟ ایدھر آ کڑیے۔ کی اے؟ زندگی اک واری ملدی اے، بار بار نہیں ملدی۔ ہاں جی۔ ایہہ زندگی نوں اینا سوہنا نبھاؤ۔ ہاں جی۔ کہ ساری زندگی تہانوں پتہ کہ تہاڈیاں تھکاں وی نکلدیاں نیں۔ دیکھو، فقیر آدمی اے، کجھ نہ کجھ تے جائے گا۔ کیوں جی؟ دسو بابا جی، حساب دسو۔ حساب ایہہ وے کہ جے ایہدے نال ویاہ تیرا ہو گیا، ہاں جی۔ ایہہ کڑی 7 دن بعد مر جائے۔